آورینا نے من توجہ کرو تیرے تیرے کریم نبی دا وصال کا کمال ہوئے حضور دنیا کو پردہ فرمایا ظاہری پردہ فرمایا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ کو مصطفیٰ دا ہجر برداشت نہیں ہویا جدائی برداشت نہیں ہوئی حضرت بلال حبشی جلے مدینہ شہر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا دے پردہ فرمایا آپ گلیاں جو گزر دے سن گلیاں دے کے حضور یاد آ جائے جلے مسجد جانا مسجد دے کے حضور یاد آ جائے پھر ایسی طرف ایسا لگن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی برداشت نہ ہوتی پھر آخر حضرت بلال حبشی آپ مدینہ چھوڑ کے شام چلے گئے گزر گیا آپ شام دے اندر گئے اللہ دے نبی خواب جائے فرمایا بلال جی آقا فرمایا تیرا سانو ملن نو دل نہیں کردا حضرت بلال حبشی نے جلے حضور دا جملہ سنے ادھی رات نو آنکھ کھلی حضرت بلال نے نہیں آکھیا سویر ہو لین دیو سویر ہوئے پھر جاؤں گا وہ سجنا نانا جنہیں آپ کھلیے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اونٹنی تے سوار ہوئے دن رات بھی سفر دے اندر دن بھی سفر دے اندر سفر کرتے کرتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر دے اندر آئے مدینہ شریف آئے اور مدینے آکے نبی دا عاشق نبی کو تلاش پیا کردا ہے کبھی مسجد نبوی دے اندر کبھی جناب حجرہ شریف دے اندر کبھی گلیاں دے اندر تے گھومدا ہے اللہ دے نبی کو تلاش پیا کردا ہے نبی دے ہجرت حضرت بلال دا حال ہو گیا ہے بالآخر جلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نظر نہیں آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دے روزے تے آئے رسول اللہ دے روزے دے سامنے کھڑے ہو کے عرض کر دینے سونیا لج پالا غلام نو شام تو یہ کہہ کے سجے کے آجا میرا دیدار کر لے لج پالا جلے غلام آئے انہوں نے اپنے آپ نو پردے چھپا لے اپنے آپ نو لکھا لے اتنا کہہ کہ حضرت بلال حبشی بے ہوش ہو گئے بے ہوش ہو کے زمین تے گر گئے جلے آپ زمین تے گر گئے لوگاں نے حضرت بلال نو دیکھے لوگ دوڑ دے آئے حضرت بلال نو اٹھایا حجرے چوں بات نکالے تھوڑی دیر تو بعد جلے حضرت بلال نو ہوش آئی لوگاں دا ایک مجمع جمع ہو گیا کافی لوگ جمع ہو گئے جنہیں حضرت بلال نو دیکھے لوگ بڑے خوش ہوئے نے نبی دا مؤذن آ گیا نبی دے شہر وچ نبی دا مؤذن آ گیا لوگ کہندے نے بلال اج سانو اذان سنا جیڑی اذان تو نبی دے دور وچ حضور دے سامنے سناندا ہے اج ساڈا دل پیا کردا وہ اذان سنیے جلے ہن جناب جی نبی دے عاشق صادق حضرت بلال حبشی کو مسلماناں نے اذان کی ڈانڈ کی تھی بلال نے انکار کر دیتا فرمایا نانا لوگو میں اذان نہیں پڑھنی لوگاں کیا ناجلا انتنا کرو نبی دے دور کی یاد تازہ ہو جائے گی سب اذان سنا دیو بلال کہنے لگے ہوئے لوگوں میں کوئی تکبر تو نہیں پیاندا میں کوئی جان بوجھ کے اذان نہ سنان دا ارادہ نہیں رکھدا لوگوں نبی دے دور جلے میں اذان پڑھدا سا انہاں کلمہ تے پہنچدا سا اشہد ان محمد رسول اللہ زبان تے نبی دا نام اڑدا سی اکھاں دے سامنے آمینہ دا لال ہوندا سی اے لوگوں
میرا کی بنے گا میں تے پہلے ہی مارا مارا پیا پھرنا میرے کو تے پہلے ہی جلائی برداشت نہیں ہوندی بھئی لوگاں کیا نانا بلال کے اذان سنا کے جانے بلال نے کیا نا جنہیں اذان نہیں سنانی لوگاں کے اذان نہیں کوئی جاؤ حسن و حسین کو سد لے آؤ نبی دی آل دا عاشق بلال نبی دی آل آخے بلال کبھی بھی نہ نہیں کرے گا حسن بھی آئے حسین بھی آئے دونوں شہزادے آ گئے حسین اگے بد کے حضرت بلال دا ہاتھ پھڑ کے کہتے نے چاچا سنو اذان سنا چاچا سنو اذان سنا حضرت بلال دیا اکھاں چ آنسو آ گئے عرض کرتے نے اے میرے نبی دے جگر دے پارے اے میرے نبی دے باغ دے پھل میں نہ نہیں کراں گا مینوں پتہ ہے تھانوں نہ کیتی قبر وچ نبی ناراض ہو جانا بلال کہتے ہیں تھانوں نہ نہیں شہزادے حکم فرماؤ جتھے آکھو گے بلال ہوتے کھڑا ہو کے اذان پڑھے گا وہی سجنا بلال نے اذان شروع کر دی تھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر حضرت بلال اذان پڑھیے اذان جلے آواز گونجی مدینہ شریف دے اندر لوگاں نے محمد رسول دی آواز سنیے عجیب سما بن گیا ہے عجیب منظر بن گیا ہے محمد رسول دی اذان کرنا آواز پہندی رہی پورا شہر گھروں باہر نکل آیا ہے مسجد نبوی جناب لوگاں نال بھر گئی ہے نبی دے دور دی یاد پیدا ہو گئی چھوٹے بچے ماں کو پوچھتے نے اماں نبی دا مؤذن آ گیا ہے نبی کدوں آوے گا نبی دا مؤذن آ گیا ہے نبی کدوں آوے گا چھوٹے چھوٹے بچے ماما کو پوچھتے ہیں سجنا کس طرح مختصر حضرت بلال حبشی اذان پڑھتے ہیں اذان پڑھتے ہیں جلے انہاں کلمے آتے آئے نے اشہد ان محمد رسول اللہ بلال دی زبان سے نبی دا نام آئے نبی دا چہرہ نظر نہیں آیا حضرت بلال چیخ مار کے زمین پہ گر گئے نبی دے عاشق کرو نبی دی جدائی برداشت نہیں ہوئی نبی دا عاشق شہادت زمین پہ گر گیا ہے بلال بے ہوش ہو گئے کافی دیر تو بعد جلے ہوش آئی ہے حضرت بلال پھر اپنا سامان چکے شہر چھڑ کر گئے نہ کہتے رہنا مشکل ہے نبی کی یاد ہوندی ہے بار بار حد تو زیادہ ہوندی ہے میرے کو ریا نہیں جانا ہر عاشق دا اپنے انداز ہے یہ نقشہ ایک شاعر نے کھینچے ہے وہ شاعر کہندا اچھیاں لمیاں لال کھجوراں تے پتر جناں دے ساوے وہ سنج مسنجیاں گلیاں دساں تے ویڑا کھاں بنیا سنج مسنجیاں گلیاں دساں
مولا